بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل نوں مائیک عاصم کاز دے ولوں محبتاں بھریا سلام ہووے۔ کہ لکھاں صفت میں عربی ڈھولے دی، جیندے صدقے کل کائنات ہے۔ لکھاں صفت میں عربی ڈھولے دی، جیندے صدقے کل کائنات ہے۔ اوندی شان کیا، سبحان اللہ، اچی کل نبیاں توں ذات ہے۔ تعریف مکمل لکھ سکنی، میری کازے نہیں اوقات ہے۔ اوندا کرم جے شامل ہو جاوے، ویندا جھٹ اچ بدل حالات ہے۔ نہ نیویں نظر جناب توں کر، حالات بدلدے رہندے نے۔ ہن جیندیاں جی دکھ سکھ ہوندے، لمحات بدلدے رہندے نے۔ اے قانون ہے رب سائیں دا، دینہہ رات بدلدے رہندے نے۔ تے اتھے شکوہ کاز نہیں بندیاں دے، خیالات بدلدے رہندے نے۔ کہ میں بالکل دل دا تھوڑا آؤں، او ڈھیر وقت دا شاہ نہ آویں۔ او میرا محسن آڑا ای نبیاں دا، میتھوں قطعاً جدا نہ آویں۔ تے مینوں توہیں دی ٹیک، مینوں توہیں دا آسرا ای جند جیوی۔ میرا سجن خفا نہ ہوویں، میں کاز دے دل دیاں مرضاں دا اوکھا ختم دوا نہ ہوویں۔ مہربانی بھائی۔ کہ کئی رکھدن سک ملاقاتاں دی، کئی باہیں تے سوندے ویکھن۔ کئی رکھدن سک ملاقاتاں دی، کئی باہیں تے سوندے ویکھن۔ کئی مست رہندن وچ سنگتاں دے، کئی دید نوں لوندے ویکھن۔ تے کیہڑا شکوہ کاز ہے چھپریاں تے، پکے مل وی چوندے ویکھن۔ ہتھیں نپ کے فوٹو چھڈ گیاں دے، شاہ وقت دے روندے ویکھن۔ مہربانی۔